قرآن شام بکالا چودری آزم علی باؤ راجہ دانی دوڑی دی فرمائش بکھ راجی نہیں پامنتا بکھ جران دین گل بات پا دل نہیں ویندی نمی کپڑے پا کے شو دیان دی اوقات پا دل نہیں ویندی قرآن سے دل تھگیاں کرن تا دکھ لگ دے کائنات پا دل نہیں ویندی پتہ سونے دا کتے دے گل پایا او دی ذات پا دل نہیں ویندی ساڑھے واسطے سارے برا قابل اعتراف ہیں جتنے بھی مہربان دور دور تشریف لے آئے مہربانی